اے۔ تیسرا نظریہ جوڑیا جاندا اے اس نوں دلے بھٹی دے نال۔ اوہ انج اے کہ مڈل ایسٹ نوں جیہڑیاں کڑیاں ہن، اودوں اوہ سمگل کیتیاں جاندیاں، جیہڑا اسی پڑھیا سنیا اے۔ اک جیہڑا ساڈے کول صبردار اک بندہ اے، اس دیاں دو دھیاں ہن، سندری تے مندری۔ جیہڑا اس پنڈ دا جاگیردار آہی، ایہہ پنڈی بھٹیاں دے آسے پاسے دا واقعہ تہانوں دس رہیا میں، جیہڑا اس دا جاگیردار آہی نا، اوہ اوہناں کڑیاں نوں انج ہی سمگل کرنا چاہندا اے یا اوہناں دی مرضی دے خلاف شادی کرنا چاہندا اے۔ چونکہ دلہ بھٹی دے ایریا اے، بھٹی راٹھ اے، تے راٹھاں دا کم ہی ایہہ ہوندا اے کہ جس تے ظلم ہوندا پیا ہووے، اس ظلم نوں روکنا، ہر حوالے نال روکنا، چاہے زبان ہووے، چاہے تلوار ہووے۔ دلے بھٹی دا ڈنکا وجدا اے۔ دلے بھٹی نے اوہناں دو کڑیاں سندری تے مندری، اوہناں نوں اپنے گھر لے آندا۔ نہ صرف گھر لیاندا بلکہ اپنے گھروں اوہناں نوں شادی وی کیتی اوہناں دی تے اوہناں نوں جہیز وی دتا۔ ایتھوں اک ہور گل وی ساڈے سامنے آندی اے کہ پارٹیشن توں جیہڑا پنجاب آہی نا، اس صدی دا، 15ویں صدی دا پنجاب آہی، اوہ سیکولر پنجاب آہی۔ اس دے جیہڑی مذہبی بھن گھڑ بعد وچ ہوئی اے یا ایہہ بعد وچ جنگاں چھڑیاں نیں مذہب دے حوالے نال، ایہہ اس ٹائم کوئی نہیں۔ رانجھا بالناتھ کول جاوے تاں، یا دلہ بھٹی سندری تے مندری نوں گھر لے جاوے تاں، ایہہ اس وقت دے پنجاب دی خاصیت اے۔ اس واسطے اک بڑا خوبصورت گیت وی گایا جاندا اے۔ اوہدے چ کڑیاں شام نوں گھر گھر دے وچوں مٹھا منگدیاں نیں۔ اوہ مٹھا منگ کے تے جناب اوہ فیر اس نوں ونڈدیاں نیں، کھاندے، تقسیم کیتا جاندا اے۔ اس نوں ایہہ تہوار لوہڑی آکھیا جاندا اے۔ اوہدے اک گیت اے کہ اسے اوہناں کڑیاں دا اے، سندر مندریے تیرا کون وچارا، دلہ بھٹی والا، دلے دی دھی ویاہی، تیل شکر پائی، کڑی دا لال پٹاکا، کڑی دا سالو پاٹا، سالو کون سمیٹے، مامے چوری کٹی، زمینداراں لٹی، زمیندار سدائے، گن گن پولے لائے، اک پولا گھٹ گیا، زمیندار ووہٹی لے کے نس گیا، اک پولا ہور آیا، زمیندار ووہٹی لے کے دوڑ آیا، اک پولا لہہ گیا، سپاہی پھڑ کے لے گیا، سپاہی نوں ماری اٹ، بھاویں رو تے بھاویں پٹ، سانوں دے لوہڑی، تیری جیوے جوڑی، سانوں دے دانے، تیرے جیون نیانے۔ اچھا، اس تہوار نوں مختلف خطیاں دے وچ مختلف ناواں توں وی منایا جاندا اے۔ ایہہ سندھ وچ لال لوئے دے نام توں، اس طرح ہریانہ، ہماچل پردیش دے وچ وی اس نوں منایا جاندا اے۔ اور اج وی سب کانٹیننٹ وچ، انڈیا دے وچ شام نوں لوہڑی والے دن مندراں دے اتے پوجا وی کیتی جاندی اے۔ یعنی کہ پنجاب دا ایہہ ثقافتی آکھ لو، موسمی آکھ لو، احتجاجی آکھ لو، بہت پرانا تہوار اے اور ایہہ جیہڑا اے پہلی ماہ نوں ہی منایا جاندا اے۔ کوئی ہور نظریہ وی ہوسی اس دے بارے، شاید ہوسی، میں نہیں جاندا۔ ایہہ تن نظریات اس لوہڑی دے بارے جیہڑے کہ مشہور ہن، تناں نوں میں دس دتا اے۔ لیکن ایہہ آکھنا کہ صرف دلے بھٹی توں لوہڑی بنی اے، غلط اے۔ دلے بھٹی توں وی پہلے منائی جاندی ہوسی۔ اس توں بعد چونکہ دلہ بھٹی وی وچ شامل ہو گیا، جس وجہ توں اس نوں دلے بھٹی دا اج کل بہت نام دتا جاندا اے۔ لیکن جو وی اے، خوبصورت تہوار اے، پنجاب دا خالصتاً تہوار اے تے اس نوں منانا چاہیدا اے۔ بہت شکریہ جی۔